حضرت مولانا اسد ربانی صاحب کے خطاب سے پہلے دعوت دیتا ہوں حافظ خلیل صاحب کو کہ وہ آئیں اور آپ کے سامنے خطاب فرمائیں۔ حافظ خلیل صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد للہ وحدہ والصلاۃ والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ حضرات سامعین محترم، میں تہاڈے سامنے صرف 5-10 منٹ دے اندر عظمت صحابہ دے حوالے دے نال چند گفتگو کرنا چاہنا۔ دعا کرو اللہ سانو انہاں دا مقام، انہاں دی شان سمجھن دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ تعالی نے اپنے قرآن پاک دے پارہ نمبر 28 دے اندر اس بات دا تذکرہ فرمایا۔ کون صحابہ اکرام؟ ذرا توجہ دے نال گل نو سماعت فرمانا۔ مالک کائنات نے اعلان فرمایا، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ اللہ پاک نے فرمایا، میں اپنے نبی دے ساتھیاں تے راضی، او میرے تے راضی۔ اگلی گل سنیا جے، اللہ پاک نے کیوں انیاں شاناں عطا فرمایا؟ کتے احد دا میدان سجدا ہے، بدر دا میدان سجدا ہے، خندق دا میدان سجیا، محنتاں کیتیاں، کوششاں کیتیاں، اللہ دے نبی دے نال پیار پائے، اللہ دے نبی دی محبت نو سینے دے اندر جگہ دیتی۔ میں ویکھنا چاہنا سیدنا بلال رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے۔ امیہ بے ایمان تپ دے کولیاں تے لٹاندا ہے، سینے تے پتھر رکھدا ہے۔ بلال دی محبت اللہ دے نبی دے نال پہ گئی، اللہ دا دین پسند کر لے آئے۔ آہد آہد دی پکار دائے، آہد آہد دیاں بولیاں بول دائے۔ وجہ کیے، سبب کیے؟ اللہ پاک دے نبی دی محبت سینے دے اندر رچ گئی ہے۔ آؤ لوگو، کون بلال؟ توحید تے جانوار والا، توحید تے جان لٹان والا بلال۔ سن شان بلال سہارے دا، جنہ ساتھ نہ چھڑیا پیارے دا۔ سن شان بلال سہارے دا، جنہ ساتھ نہ چھڑیا پیارے دا۔ اتے پتھر تھلے انگارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ جنہ تن من اس تو وارے نے۔ اگے چلو، ہجرت دا وقت آیا۔ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ہجرت کرن لگے نے۔ اہل و عیال گھر والے آ گئے، آ کے عرض کر دینے، اے عبد الرحمن، اے تیری بیوی، اے ساڈی بیٹی تیری بیوی ہے، اینو چھڈ جا، تو چلا جا۔ عبد الرحمن دے دل دے اندر اللہ دے نبی دا پیار آیا۔ عبد الرحمن بول کے کہندا ہے، اے گھر والے ہو، اپنی بیٹی رکھ لو، میں اللہ دے نبی دے ول جا رہا۔ تھوڑی دیر گزری، گھر والے آئے، آ کے کہندے نے، اے عبد الرحمن، تو جانا تے چلا جا، اے تیرے بچے نہیں، اے ساڈے بچے نے، اے بھی دے جا۔ عبد الرحمن نے جواب دیتا، گھر والے ہو، بچے بھی رکھ لو، سواری بھی کھو لئی، سامان بھی کھو لیا۔ اس طرح لباس دے اندر مہینیاں دا سفر کر کے اللہ دے نبی دے دربار دے اندر پہنچے پیارے عبد الرحمن۔ آ کے کی ویکھیا، اللہ دے نبی تشریف فرمانے۔ آپ نے سوال کیتا، اے میرے پیارے عبد الرحمن، کی بچا کے لے کے آیا ہے؟ عبد الرحمن کہندا ہے، گھر والے لٹ گئے نے، میرے بیوی بچے کھو لے، مال کھو لیا، سواری کھو لئی۔ فرمایا لے کے کی آیا ہے؟ اللہ دے نبی پوچھ دے ہو لے کے کی آیا؟ ایک تہاڈا پیار تے اللہ دا پیار، دین اسلام بچا کے تہاڈے در تے آ گیا۔
تہاڈا پیار لے کے آیا. اس واسطے اللہ تعالی نے فرمایا لَهُم مَغْفِرَةٌ وَأَجْرٌ عَظِيمٌ. انہاں نے محنتاں کی دیا، انہاں نو اجر مل گئے. اللہ دی قسم ہے انہاں نو محنتاں دے اجر ملے نے. اللہ دے نبی دے پیارے شہراں دے اندر زندگیاں گزاریاں. بدر دے میدان دے اندر آئے 313 صحابہ نے 1000 دا سامنا کیتا. اللہ نے فتح عطا فرمائی، اللہ نے کامیابیاں عطا فرمایا. کیوں نہ اللہ پاک فرمال وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ. کتے اللہ پاک فرمان دینے اولئک حزب اللہ. اللہ دے نبی دے صحابہ بھی آلہ، آقا دے شہر سیر بھی آلہ. کنے پیارے شہر نے آخری گل کرنا چاہنا. مدینہ بھی آلہ، مکہ بھی آلہ. اللہ دی قسم ہے اسی تے آقا دے نال اینا پیار کرنے آ، آقا دے یاراں دا ادب و احترام کرنے آ. آقا دا پسینہ بھی آلہ، آقا دا سینہ بھی آلہ، تے مکہ تے مدینہ بھی اللہ. پھر ترجمہ میں تشریح کرنا وا جاواں صدقے مدینے تو سونے لال نگینے تو. جاواں صدقے مدینے تو سونے لال نگینے تو. جتے ستائے نبیاں دا امام بڑا سونا. آؤ لوگو ہر ادا میرے پیغمبر دی آلہ، صحابہ دا ہر دن ہر لمحہ آلہ. اس واسطے اللہ پاک نے ڈگریاں کیڑیاں عطا فرمایا. اللہ دا قرآن پہلا سپارہ سورہ بقرہ 3 رکوع اللہ پاک نے فرمایا کلما رزقوا منہا من ثمرۃ الرزق. کون میرے نبی دے صحابہ. اللہ دا قرآن ہے سورۃ المائدہ. اللہ پاک نے اعلان فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض. کون میرے نبی دے صحابہ. سورۃ الانفال تے پہلا رکوع انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. کون میرے نبی دے صحابہ. اللہ دا قرآن 17واں سپارہ الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم والصابرین علی ما اصابہم. کون میرے نبی دے صحابہ. قرآن پاک دا 24واں پارہ سورہ حامیم سجدہ. اللہ دا قرآن بول رہے آئے ان الذین قالوا ربنا اللہ. آخر آقا دی حدیث سننا چاہنا. آپ نے فرمایا لا تسبوا اصحابی. اے دنیا جہان دیو لوگو میرے صحابہ نو گالی گلوچ نہ کڈیا کرو. تسی اج دے دور دے اندر پہاڑ دے برابر سونا خرچ کر لو. صحابہ دی ایک مٹھ جو دے صدقے دے برابر بھی نہیں ہو سکدا. اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.